رب کریم نے جدوں ارشاد فرمایا کہ میں زمین تے اپنا خلیفہ مقرر کرن والا، اللہ رب العالمین دے اس کلام نو، اس ارشاد نو فرشتے نے جس وقت سماعت کیتا سنیا، تے فرشتیاں نے عرض کیتی اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء، مولا تو ایک ایسی ذات نو، ایک ایسے وجود نو، ایک ایسی شخصیت نو خلیفہ بنان لگا جڑا زمین تے فساد کرسی، خون ریزی کرسی، قتل و غارت کرسی اور بڑے گناہ کرسی. اللہ رب العالمین نے جواباً ارشاد فرمایا انی اعلم ما لا تعلمون، فرشتیاں نے یہ جملہ جڑا عرض کیتا ہے بارگاہ رب العزت دے اندر، انہاں اپنے علمی اور مشاہداتی حوالے دے نال اے گل کیتی. اللہ نے فرشتیاں دے کولو مشورہ نہیں لیا، یہ گل بھی یاد رکھنی. بعض ساڈے حضرات جڑے نے وہ بیان کردے نے کہ اللہ نے فرشتیاں کولو مشورہ لیا، اللہ نے انسان نو بنان واسطے جڑا جملہ ارشاد فرمایا یہ فرشتیاں کولو مشورہ نہیں لیا بلکہ فرشتیاں نو گل دسی، اپنا ارادہ بیان کیتا، صرف اپنے ارادے دی اطلاع دیتی فرشتیاں کہ میرا ارادہ ہے کہ میں زمین تے اپنا نائب بنا رہے ہیں. فرشتیاں کولو اللہ نے مشورہ طلب نہیں کیتا کہ تسی مشورہ دیو بنانا چاہیدا ہے یا نہیں بنانا چاہیدا، مشورہ طلب نہیں کیتا. ایک گل ہمیشہ ذہن نشین رکھو. اس واسطے اللہ نے جس وقت یہ جملہ ارشاد فرمایا کہ میں خلیفہ بنان لگا تے فرشتیاں نے عرض کیتی ملائکہ نے، اور ملائکہ اس تو پہلے زمین تے پیدا ہون والی مخلوق دے حالات جان چکے سن، کیونکہ انسان تو پہلے زمین تے جنات آباد سن. زمین تے جنات جڑے ایک آباد ہے، اللہ نے انسان تو پہلے جن نو پیدا کیتا، انسان تو پہلے جن نو اللہ نے پیدا کیتا ہے، اور جن نو پیدا پہلے کیتا ہے مگر خلیفہ جن نو نہیں بنایا، خلیفہ جن نو نہیں بنایا. انسان نو پیدا ابلیس جناب اتھو لے کے آ گیا فوج فرشتیاں دی، زمین تے آیا جناب لے جنہاں نال مقابلہ جنگ شروع ہو گئی، جن نسے ان ملائکہ نال مقابلہ کسے دی کہ جرات، فرشتیاں نال کے مقابلے ہونے، نسے جن. اللہ نے حکم دیتا انہاں نو کچھاں نو اڈا کے دیو، کچھاں نو سمندراں چ وگا دیو، بجایا نسایا، خیر وہ لمبی بات ہے، نس گئے جن، فسادی مارے گئے، کچھ سمندر نکل گئے، فوج واپس ٹور گئی. ہن ملائکہ یہ نظارہ کیتا ہوئے آئی بھائی زمین تے جڑی اگلی مخلوق بنائی ہے انہاں کے کیتا ہے، زمین تے رب نے جڑی اگلی مخلوق بنائی ہے پہلے اس کے کرتوت کیتے زمین تے، جنہاں نو ونج کے اساں قابو کیتا ہے، جنہاں نو ماریا تے نسایا تے فساد انہاں اتنا کیتا ہے کہ اخیر رب نو فرشتیاں نو بھیجنا پیا بھی ونجو انہاں دا علاج کرو. تے اے جڑی مخلوق بنن لگی ہے ہو سکتا اے بھی انجے ہاری کوئی، انہاں اس مشاہدے تے مبنی اللہ دی بارگاہ چ عرض کیتی مولا اے زمین تے جڑی پہلی مخلوق بنی ہے او کیڑی وڈی فسادی ہے، تے اے جڑی بنان لگا اے بھی اے فساد ہی کرے سی زمین تے ونج کے، انہاں تے خون ریزیاں کرنیاں، قتل و غارت کرنی، فساد کرنا، اے تے بڑے فسادی ہون گے. اللہ نے فرمایا فسادی نہیں ہونگے،
کئی امام اعظم ابو حنیفہ بھی تو ہون گے. بات سمجھ آ گئی؟ ہاں کئی امام اعظم ابو حنیفہ بھی تو ہون گے اور کئی امام شافی بھی ہون گے, کئی امام مالک اور امام احمد بن حنبل بھی ہون گے, سارے یہو جہ نہیں ہون گے, بڑے بڑے ایسے لوگ بھی ہون گے جڑے اپنی گردنا کمبے خاندان سارے دے دوا کے تے پھر سی بھی نہیں کرن گے بلکہ خوش ہون گے, میں شکر ہے اس قبول کر لیا, ایسے بھی تو لوگ ہون گے. فرمایا حضرت خلیل جہ لوگ بھی ہون گے جڑے پتر دی گردن دوتے چھری پھیر کے خوش پے ہونے ہوں گے, اللہ قبول کیتا, ایسے بھی تو ہون گے. انی عالم و مالا تالمون, فرمایا سارے ایک جہ نہیں ہون گے, کچھ ہو جائے بھی ہون گے,